پہاڑی پروگرام دے اندر اسی گل کر رہے ہیں کہ پہاڑی روایات بڑی تیزی نال ختم کیوں ہوندیاں جا رہی ہیں. ضرورت اس امر دی یا فکر اس چیز دی ضرور ہونی چاہیے کہ یہ روایات بڑی تیزی نال اسی لوگ ختم کر رہے ہیں کیونکہ پہاڑی پروگرام جڑا نا اس دے اندر پہاڑی روایات کی گل کرنا اس واسطے ضروری ہے کہ پہاڑی روایات جڑیاں نا وہ بہت تیزی نال ختم ہو رہی ہیں. سب تو پہلے گل کرساں کہ اسی جڑی شہراں دی طرف نقل مکانی ہستی شہری ہجرت جڑی اسی کر رہے ہیں اور ضرور نوجوان نسل جڑی ہے بہتر روزگار واسطے بہتر تعلیم واسطے شہراں دی طرف نقل مکانی کر رہی ہے. اور اگر گراواں دی گل کراں تاں گراواں دے اندر جڑے بزرگ لوگ نو کے لے رہے جلدن اور پہاڑی روایات جڑیاں نا آتے ہوندن کہ بزرگ لوگاں نال جڑیاں ہونیاں. جدوں اسی شہراں دی طرف نقل مکانی تا زیادہ زور دے رہے ہونے ہیں دا پہاڑی روایات جڑیاں نا اساں دیاں وہ پچھا اسی ہی چھوڑ کر آ جلدے ہیں. اور ضرورت اس امر دی ہے کہ اسی آنے والی نسل کو کے پیغام دے سن کہ اساں دی پہاڑی روایات کیسیاں اسیاں. اے ضرور سوچنے دی گل ہے کہ اسی پہاڑی روایات کو زندہ رکھنے واسطے اساں گو اپنے بزرگ لوگاں نال جڑا نا او مل بیٹھنا پیسی انہاں نال ڈسکس کرنی پیسی انہاں نال گل بات کرنی پیسی اور اپنے لوک کہانیاں لوک میلے ثقافتی کلچر جڑا اساں اس کو ضرور اپنانا پیسی. اور اگر دیکھا جلا تو تعلیمی نظام دے اندر بھی پہاڑی روایات کو جڑا نا بہت پیچھے چھوڑیا گیا اور اس کو زندہ رکھنے واسطے بھی اس چیز دی ضرورت ہے کہ سکولوں دے اندر بھی پہاڑی روایات دی باقاعدہ ایک دن مقرر کیتے جلن جس دے اندر بچے اپنے اپنی پہاڑی روایات کو پریزنٹ کرن. پہاڑی روایات اگر اسی طرح دور جدید دے اندر سوشل میڈیا دے اندر جس طرح اس یعنی نوجوانوں دا جڑا ایک ذہن وہ بہت زیادہ تیزی دی طرف مائل ہو رہا ہے سوشل میڈیا تا یوٹیوب تا جدید ٹیکنالوجی تا اور اساں دیاں جڑیاں پہاڑی روایات اسیاں انہاں کو ایک اولڈ فیشن پرانا فیشن سمجھا جلدا اور جس کی وجہ تو بڑی تیزی نال جڑا نا وہ ختم ہو رہی ہیں. لہٰذا انہاں کو زندہ رکھنے واسطے اس کو دوبارہ بحال کرنے واسطے اساں کو ضرور اپنے بزرگاں کو بینا پیسی اپنے لوک کہانیاں کو دکھنا پیسی اور انہاں کو منانا پیسی اپنی نوجوان نسل دے سامنے. کیونکہ اگر یہ چیزاں دور رہیاں تو یقین کرو کہ انہاں چیزاں کو بالکل اسی ختم کر چھوڑ ساں اور اپنی آئندہ آنے والی جڑی اساں دی نوجوان نسل ہو انہاں چیزاں تو بالکل محروم رہ جلسی. انہاں کو کوئی اس چیز دا نہیں پتہ ہون لگا کہ اساں دی زبان کیا سی اسی اردو بولدے سی. اور خاص کر اج کل دی جڑے اسی والدین ماواں دی گل اگر کراں تو انہاں دی کوشش ہوندی ہے کہ اس بچے جڑے ہیں نا وہ اپنی پہاڑی زبان نہ بولن گے. نہیں وہ ماواں جڑیاں نا بڑی شرمندگی محسوس کرتی ہیں کہ اگر کسی دے سامنے یا بچے سن گھر دے اندر ایسی زبان پہاڑی بول چھوڑی یا کشمیری یا جس نال اس دا تعلق آ تو میرے خیال چ میری بڑی انسلٹ ہے. حالانکہ ایسا نہیں کہ اسی اگر انہاں چیزوں کو زندہ نہ رکھساں تو استے بچے جڑے ہیں نا انہاں کو تو اپنا پیچھا جڑی ایک انہاں دی روایات نو بالکل انہاں کو نہیں پتہ ہون لگے کہ اسی کس معاشرے میں پیدا ہوئے ہیں. اساں دے والدین دی زبان کیڑی اسی اساں دی رسمی روایات اساں دا کلچر کیسا اساں دے تہوار کیسے ایسے یعنی انہاں چیزاں تو بالکل اساں دے نوجوان جڑے ہیں اساں دی آنے والی نسل جڑی ہے پھر محروم رہ جلسی. لہٰذا کوشش کرنی ہے کہ اس چیز کو زندہ رکھنے واسطے اساں کو تھوڑا جہا پیچھے جلنا پیسی بہتر تعلیم دے نال بہتر ٹیکنالوجی دے نال اساں کو پرانی روایات کو ضرور زندہ رکھنا پیسی. کیونکہ اس تو بغیر جڑا نا اسی اپنی نوجوان نسل کو کوئی پیغام نہیں دے رہے ہیں کہ اساں دے آباء و اجداد دے جڑا طور طریقہ زندگی گزارنے دے کیسے آسے انہاں دیاں رسماں کیسیاں آسیاں انہاں دی کھیتی باڑی کیسی آسی انہاں دی ایک اپنی ثقافت کیسی آسی انہاں دا ایک اپنا لباس کیسا آسا. یعنی ایسیاں چیزاں تے اگر اسی غور نہ کرساں تو اسی زمانے دے اندر اپنی جڑی اساں دی ایک پچھلی جڑی ایک تاریخ دی تصویر کشی ہے نا اس تو اسی محروم رہ جلساں. لہٰذا کوشش کرنی ہے کہ دور جدید دے اندر رہندے ہوئے بچوں کو ٹیکنالوجی سکھانے دے نال اساں کو پرانی روایات کو بھی زندہ رکھنا پیسی. شہراں دی طرف اگرچہ نقل مکانیاں معاشی دباؤ روزگار دے مسائل ہیں اور بہتر تعلیم دی وجہ تو لوگ نقل مکانی کر رہے ہیں لیکن انہاں ساری چیزوں کو مد نظر رکھتے ہوئے سامنے رکھتے ہوئے اساں کو کوئی ایسا لائحہ عمل ضرور طے کرنا پیسی کہ اساں دی تاکہ پرانی جڑیاں اساں دی پہاڑی روایات ہیں انہاں کو اسی زندہ رکھتے ہوئے انہاں کو بچا سکاں. اور اساں دی آنے والی جڑی نسل ہے اس کو پتہ ہونا چاہیے کہ اساں دی جڑی پہاڑی روایات اسیاں وہ انہاں کو بلکہ ختم نہیں کرنا بلکہ انہاں کو مزید جڑا نا وہ اساں سن زندہ بھی رکھنا. یہ ضرور اس چیز کی بہت زیادہ اشد ضرورت ہے کہ اس کو زندہ رکھنے واسطے اساں کو ضرور جڑا نا وہ سوچنا پیسی.